بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت دا واسطہ جے نہ تفرقے دیاں لعنتاں تو بچ جاؤ تے ہاتھ بن کے سمیع اللہ ساجد دا پیغام انہاں مولویاں نوں وی ہے جڑے آپس اندر لڑاندے نے مراندے نے، قرآن نہیں دس دے، نبی دی حدیث نہیں دس دے۔ گونگے شیطان نے پانے فرمایا جڑا حدیث نو چھپاوے او گونگا شیطان ہے، گونگا شیطان۔ جڑا بندہ قرآن نو چھپاوے او گونگا شیطان ہے۔ ایتھے بھابی دیوبندی بریلوی دا دل لے کے نہ آیا کرو، ایتھے قرآن سمجھن دا ذہن لے کے آیا کرو، نبی دی زبان نو سمجھن دا ذہن لے کے آیا کرو۔ میری اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نعت شریف سنا رہا تھا۔ بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، او دنے راتی سونے تے، او دنے راتی سونے تے او درود پہنچایا کر، او درود پہنچایا کر، او کر رہن گیاں ہمیشہ خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی او مدینے وچ ہووے، او تکا رج رج سونے دیاں جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ تانوں کیوں پریشانی ہوندی پئی ہے؟ میرے ال ویکھ کے حیران ہو گئے تسی۔ پھر قرآن محمد دا فرمان، اپنے نبی دا فرمان سنو تے نبی دی ذات تے درود پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن کی کہندا ہے ان اللہ و ملائکتہ، دکھاں دا علاج چاہتے ہو تے درود پڑھو۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تو چوتھا فائدہ جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے، او دا چوتھا فائدہ کی ہے؟ میرے پیغمبر فرماتے نے جیڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا، اللہ دیاں دعاواں بھی بڑیاں جلدی قبول کرے گا۔ او میرا بھرا ستا ہے، ستے بندے نوں تو کوئی سمجھ نہیں نہ ہوندی۔ جڑا بندہ ستا ہوئے انہوں کو پتہ لگدا تے جڑا مر جاوے انہوں پتہ لگ جاندا ہے، جڑا مر جائے انہوں لگ جاندا ہے۔ ستے بندے نے سنی چدا نہیں، جڑا قبر ٹر جاندا انہوں بہتا سنی چڑھ لگ پیندا ہے۔ سونے مسلمانوں واپی سنی دو بندیو اپنا عقیدہ ٹھیک کرو، رب دا واسطہ جی عقیدہ ٹھیک کرو نا۔ عقیدت اندر آ کے عقیدے دا بیڑا گرک نہ کریا کرو۔ عقیدہ اپنی جگہ تے، عقیدت اپنی جگہ تے۔ میں دعویٰ کیتا جڑا پیغمبر دی ذات تے درود پڑھدا رب دیاں دعاواں وی مجھے بولو دعاواں وی۔ اے دعا منگنی کدے کول ہوئے؟ یہ گل میں بات کرنا جاگ دے ہو نا، شاج پہ شاج بیٹھے ہو اور ادھر والے ہوتے ادھر یزدانی یاد آئے، دعا کرو اللہ یزدانی دے درجے بلند فرمائے۔ یزدانی صاحب نے کہنا ادھر والے ہوتے ادھر والے ہو، وہ اگے والے ہوتے پیچھے والے ہو، سامنے والے ہو، سارے میرے نبی دی ذات تے درود پڑھو محمد صلی اللہ علیہ وسلم۔ آج میں ساریاں فرمائشاں انشاءاللہ پوریاں کراں گا، لیکن میں پہلا موضوع نو کچھ نہ کچھ تساں دے سامنے بیان کر لواں، پھر انشاءاللہ کرنے آ گل۔ میرے سونےو جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے، اللہ دیاں دعاواں وی قبول کردے نے۔ آؤ میں حدیث بیان کراں کیونکہ میں اہل حدیث ہاں، اہل سنت تے حدیث ہی پڑھاں گا، سنت دی گل کراں گا۔ ایک بندہ کہندا جناب تسی اہل حدیث ہوندے ہو کہ اہل سنت ہو؟ میری گل سن میں سنانا، چاچا جی سنانا۔ وہ کہندا جی اہل حدیث ہوندے ہو کہ اہل سنت ہوندے ہو؟ میں کہا الحمدللہ اہل حدیث بھی ہیں اہل سنت بھی ہیں۔ کہندا مولوی دو پیڑیاں چ پیر تے پیریاں پیر تے نہ رکھو، یا کہو اہل حدیث تے یا تو کہ اہل سنت، یہ بھی اہل سنت بھی اہل حدیث بھی۔ میں کہ اہل حدیث کنوں کہندے نے؟ کہندا مولوی جی کوئی پتہ نہیں۔ تے میں تینوں پتہ نہیں پوچھدا کدوں پیا ہے؟ سنت کی نو اہل سنت کی نو کہندے نے؟ کہندا کوئی پتہ نہیں۔ میں پوچھدا کدوں پیا؟
میں دساں حدیث نبی پاک دیاں زبان دیاں گلاں نوں کہندے نے، سنت نبی پاک دے کماں نوں کہندے نے۔ تے گل ایک وے مسئلہ، اے دوویں لفظ برابر ایک نے، ڈبل نہیں۔ اے نکھیڑے بولو، نکھڑے نہیں، اسی نکھڑے ہاں، کوئی سنی کوئی وہابی کوئی دیوبندی نا، او گل وہابی دی نہ من، گل سنی دی نہ من، گل دیوبندی دی نہ من، گل کسے دی نہ من، گل قرآن دی من، حدیث دی من۔ پھر سارے مسالک نو قرآن تے رکھنا، جدی سپورٹ قرآن کرے گا او مسلک حق دے ہوئے گا، جدی مسلک دی سپورٹ رب دا قرآن پیغمبر دا فرمان کرے او پھر مسلک حق دے وے من۔ میرے مصطفیٰ آؤ میں حدیث بیان کرا، میں دعویٰ کیتا جڑا دعا منگ درود پڑھدا اللہ دیاں دعاواں وی قبول کر دے نے۔ حدیث ہمدی ہے حضرت عبداللہ بن مسعود آخو رضی اللہ تعالی فرماندے نے، ایک دن میں دعا منگنا پیوں تے سامنے نبی پاک آ گئے نے، سبحان اللہ، تے نبی پاک دے سجے صدیق تے کھبے فاروق انہیں صدقے تے قربان جاواں، گل لائیے تے میں رہن کہن تو بغیر رہ نہیں دے سکدا۔ اے سجے صدیق والی جوڑی تے کھبے فاروق والی جوڑی نہ تساں بنائیے تے نہ میں بنائیے، بلکہ عرشاں تے بیٹھے رب نے بنائیے۔ میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق، میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق، میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق، میرے پیغمبر منبر دے اوتے سجے صدیق تے کھبے فاروق، میرے پیغمبر مصلی دے اوتے سجے صدیق تے کھبے فاروق۔ اوے لوگو مینوں رب کعبہ دی قسم جے اج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام پہ کردے نے، صدیق دی قبر تے فاروق دی قبر ہے۔ او لوگو کل معاشر دا میدان لگ جائے گا، معاشر دا میدان لگ جائے گا، حوض کوثر نبی پاک نو اللہ تعالیٰ عطا فرمائے گا، حوض کوثر تے بھی میرے پیغمبر دے سچے صدیق کو ہوئے گا اور کھبے نبی پاک دے فاروق ہوئے گا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اسلام کی او ٹھہر جو سونے، اسلام کے بریکاں دے پیر رکھیا کرو، اسلام تہاڈی محبت اللہ قبول فرمائے۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، بولو دیوبندیو بھابیو، اسلام کی عظمت سنیو، مندے ہو صحابہ نو، صحابہ نو مندے ہو کہ اور بولو بھوک نکل دیجئے اور بولتے نہیں۔ اسلام میں پیار نہ آکھیا تساں نہ کریا دے، آپا سارے ہی مننے ہاں، بھابی سنی دیوبندی سارے ہی مننے ہاں، بولو سارے ہی۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، گر چاند ہے آقا، گر چاند ہے آقا تو ستارے ہے صحابہ، گر دریا ہے آقا تو کنارے ہے صحابہ، واللہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ساجد صاحب تسی میں آتا ہوں آسم نظیر صاحب کتے آ گئے؟ آ گئے کتے آ گئے؟ کہاں لے آؤ کٹا سونا لگتا جے نام علی دا، اسی کو سبحان اللہ، کٹا پیارا لگتا جے، کنا اچا لگتا جے، کنا سچا لگتا جے نام علی دا، او کیوں پنگیاں نو مننا ہے غلام علی دا۔ سمجھ آئی جے آگے جے کڈا سونا لگتا ہے، کنا پیارا لگتا ہے، کنا اچا لگتا ہے، کنا سچا لگتا ہے، پیارا کنا سونا لگتا ہے نام علی دا، کیوں پنگیاں نو مننا ہے غلام علی دا۔ خیبر دا قلعہ تو جو خیبر دا قلعہ جس نے گر
کرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا خیبر دا قلعہ سبحان اللہ اللہ جاندا وہابی سنی دیوبندی سارے علی پاک نو مندے نے تے علی نو انج من جویں میرے نبی نے منیا ہے انج ماننا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جانے چرسی کی جانے شرابی کی جانے مقام علی دا بس نمازی کی جانے شان علی دا جناب علی رضی اللہ تعالیٰ دے مرید بے نمازی ہو سکتے جناب علی رضی اللہ تعالیٰ دے مرید چرساں دے سوٹے لان والے ہو سکتے جناب علی رضی اللہ تعالیٰ دے مرید جننے بھی نے وہ سارے نمازی سن بلکہ 6 نہیں سی پڑھتے 5 نہیں سی پڑھتے 6 پڑھتے سن جناب علی نو منن والے 6 نمازاں نہیں سن پڑھتے 7 پڑھتے سن تھی کہو گے مولوی سمیع اللہ صاحب 7 نمازاں کتھوں آ گئی ہیں ہاں میں دسنا 5 ہو گئی زور اثر مغرب عشاء ایک تہجد دی نماز دوجی اشراق دی نماز ہے سبحان اللہ تے میرے علی رضی اللہ تعالی کیڑے شخصیت کون نے میرے پیغمبر دے داماد رضی اللہ تعالی اے تے مضمون وکھرا ہے شان اہل بیت دا کدی اللہ موقع لے آئے گا نا تے میں تو رج کے سناواں گا پہلا قرآن دی آیت ہی سنو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما میں کیڑا مسئلہ کر رہا تھا نہیں درود پاک دا تے ہو گیا نا تے فائدہ کیڑا دس رہا سا جڑا بندہ درود پڑھدا اوندا چوتھا فائدہ کی اللہ دیاں ہن پتہ لگا اللہ دیاں دعاواں وی اللہ دیاں دعاواں بھی قبول کر دے آؤ میں حدیث پیش کرا حضرت عبداللہ بن مسعود ابن مسعود فرماندے نے توجہ میرے وال اج میں دعا منگنا پیاں تے نبی پاک میرے اوپر آ کے کھڑے ہو گئے نے تے پہلے میں دعا دے اندر تے دعا میں اونچی اونچی منگ رہا تے نبی پاک اپنے دونوں یاراں ابو بکر عمر سمیت رضی اللہ تعالی عنہما سمیت اوپر آ کے کھڑے ہو گئے نے دعا میں اونچی اونچی منگ رہا ہاں دعا دے اندر میں پہلا اللہ دی حمد بیان کیتی ہے بعد اندر میں نبی پاک دی ذات تے درود پڑھے آئے تے جدوں میں نبی پاک دی ذات تے درود پڑھ لے آئے آپ فرماندے نے ابن مسعود ہے جڑا دعا منگن دا تو طریقہ اختیار کیتا ہے یعنی کہ پہلے اللہ دی حمد کیتی آ بعد اندر تو میرے پیغمبر فرماندے نے میری ذات تے درود پڑھے آئے اے تیرا طریقہ دعا منگن دا رب نو اینا پسند آیا ہے اینا پسند آیا ہے اور دعا دے اندر تو اللہ دی حمد تو بعد میری ذات تے درود پڑھ لے آئے سل توتا ہوں سبحان اللہ سل توتا ہوں ہن تو جو منگدا جائے گا رب عطا کردا جائے گا ہن تو جو منگدا جائے گا رب عطا کردا جائے گا سونیا دعاواں دی قبولیت چاہتے جے تے میرے نبی دی ذات تے درود پڑھو اللہم صلی علی محمد والا آل محمد تے میں جس طرح کے کیا دعا منگنی کدے کولوں ہے اور دعا کدے کولوں منگنی ہے پتر کون دیندا ہے اللہ پتر تے تھیاں بولو کون دیندا ہے اللہ میرا دل کرتا ہے میں اچھے اللہ دی حمد دے نبی پاک دی نعت شریف دے 2 جملے سنا دیا میں پورے ملک اندر اللہ میں لے کے جا رہا 4 صوبے اندر تے میں تے 4 صوبے اندر اللہ دی توئی دیاں تمالاں پا دتیاں نے اللہ دی توفیق نال تے کوئی ریاکاری نہیں تے میرا دل کرتا ہے میں تانوں بھی سناواں ہمارا دا خدا اور کیا چاہیے کون دیتا ہے حاجت روا کون ہے مشکل کشا بولو تے جنہ دا داتا اللہ ہے جنہ نو تیاں پتر وابی سنیاں تے بندیاں نو اللہ ہی دیندا ظاہری بات ہے پھر سارے میرے نال پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وکھا دے سارے پڑھو نا ہمارا داتا خدا اور
کیا چاہیے. اور فیس بک چلانے والے منڈے تسی بھی نہ پڑھو پھر قیامت دی نشانی ہے نا. سارے پڑھو. ہمارا تاخو ناز پتر تو ہی پڑھا دا تینوں مولوی بنا دے. آمین کر انہیں فون کر کے جناب اخیر کر دی چیز نے. اللہ تعالیٰ انہاں دے والد صاحب نو اور انہوں اور تمام مسجد انتظامیہ نمازی اللہ تمام دیاں محنتاں قبول فرمائے. آمین کر. ہمارا دعا خدا اور کیا چاہیے. اچھا جڑا نام پڑھے شالا دی سیم بند ہو جائے. اے نہیں بند ہوندی ہے میٹھی بد دعا. اے نہیں مگر نہ قیامت تک. پڑھو پڑھو. ہمارا دعا خدا اور کیا چاہیے. سانو کنجراں تے تھوڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سنائیے. اے سٹیج اہل حدیث دا سٹیج ہے. ایتھوں توڑیاں دی آواز نہیں آئے گی, ایتھوں قوالیاں دی آواز نہیں آئے گی. وہ ساڈیاں نعتاں ساڈیاں حمداں بھی ہون گیاں یا رب دے قرآن دے وزن تے ہون گیاں یا محمد دے فرمان دے وزن تے ہون گیاں. ہمارا دعا خدا اور کیا چاہیے. ہمارا دعا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. رہنما بولو نا بولو. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. رہنما مصطفیٰ پڑھو نا. رہنما مصطفیٰ رہنو. باہر والے بھی میرے بھرا پڑھو. ادھر دا پہاڑا ہوڑا ہے پارا پاسا ہوڑا ہے. تسی بھی پڑھو سنو. رہنما مصطفیٰ اور کیا باہر لگی جے نا. رہنما مصطفیٰ رہنما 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 مصطفیٰ رہنما. یقین جانو جی کرتا قیامت والے دن بھی اسی کہیے ہمارا دعا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ رہنما رہنما مصطفیٰ اور کیا چاہیے. اور کون رہنما تو جو رکھے آجے. جن کے کہنے سے بے بہشت کھولے. کنہاں دے کہن تے جنت دا بوا کھلنا ہے میرے سونےو. کنہاں دے کہن تے کدے کہن تے آ ویکھو میرا ہاتھ دیکھو کدے کہن تے. رب دے کہن تے جنت دا دروازہ کھلنا ہے. بولو کدے کہن تے کھولنا کنے میں. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جن کے کہنے سے اسی اس جنت وچ نہیں جانا جدا دروازہ چور کھلائے ڈکیڑ کھلائے زانی کھلائے شرابی کھلائے. اسی اس جنت وچ جانا ہے جدا دروازہ آمنہ دے لال نے کھلانا ہے. اس نہیں جنے جانا جدے فرشتے پولیس والے ڈانگن علیکم ہیں اوتھے نہیں جانا. اسی رب دی جنت تے جانا ہے. سونےو جتھوں لنگدیاں جانا تے فرشتیاں نے کہنا سلام علیکم. جن کے کہنے سے بے بہشت کھولے. پڑھا. جن کے کہنے سے جن کے کہنے سے جن کے کہنے سے بے بہشت کھولے. جن کے کہنے سے جن کے کہنے سے بابے بہشت کھلے. ہم کو ان کے سوا اور کیا چاہیے. کون سونیا کون رہنما جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ جنہ دی ابو بکر اللہ عمر اللہ عثمان اللہ علی اللہ حسن اللہ حسین اللہ طلحہ اللہ زبیر اللہ عبداللہ بن عمر بن عاص اللہ. وہ جنہ دا نور
ਨੂਰੀ ਮੁਖੜਾ ਵੇਖਣ ਨੂੰ ਜੰਨਤ ਦੀਆਂ ਹੂਰਾਂ ਵੀ ਤਰਸਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ ਏ, ਫਰਮਾਇਆ ਵਮਾ अरसलनाका सुभान अल्लाह इल्ला रहमतल लिल आलमीन। मेरा दिल करता है तुहानू नबी पाक दी एक होर ना सुना दे। क्यों जी सुना दे? भाभी सुनी भरावो गुस्सा ते नहीं करोगे? सुना दे सुना दे। हाय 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 नबी पाक नाल जिस दा कंटैक्ट हो गया रब नाल राबता डायरेक्ट हो गया। मौलवी नूं पंजाबी उर्दू आंदी इंग्लिश, मैनू इंग्लिश भी आंदी इंग्लिश भी। नबी पाक नाल जिस दा कंटैक्ट हो गया रब नाल राबता डायरेक्ट हो गया। ये मेरा कुछ कमाल नहीं रब का करम, ये मेरा कुछ कमाल नहीं रब का करम कि उसकी नजरों में सेलेक्ट हो गया। उसका दारे छोड़कर न जाऊंगा कहीं, उसका दारे छोड़कर न जाऊंगा कहीं। उसके साथ पुख्ता ये पैक्ट हो गया, उसके साथ पुख्ता ये पैक्ट हो गया। बरसने लगी मुझ पे रहमत रब की, बरसने लगी मुझ पे रहमत रब की। जब से दीने मुस्तफा सब्जेक्ट हो गया, जब से दीने मुस्तफा सब्जेक्ट हो गया, और जब से दीने मुस्तफा सब्जेक्ट हो गया। हदीसे मुस्तफा को जो मानता नहीं, हदीसे मुस्तफा को, हदीसे मुस्तफा को जो मानता नहीं, रब की बारगाह में वो रिजेक्ट हो गया। रब की बार ओए हुक्मरानों एक गल सुनो, गल सुनो, और वजीरों ते मशीरों गल सुनो। अगर तुसी साडे नबी दा एहतराम करोगे, इज्जत साडे पैगंबर दी करोगे, अल्लाह दी कसम ओए तुसी ते किते रह गए, असी तुहाडे जूते भी चुकण वास्ते तैयार हां। और हुक्मरानों गल सुनो, अगर तुसी साडे नबी दी तौहीन करोगे, मरज़ियां दा साथ दवोगे, ते इंशाअल्लाह साडे कोल तुहाडा एहतराम नहीं हुंदा, अदब नहीं हुंदा। जब तक ज़मीने, जब तक समाए, जब तक मखीए, जब तक मकाए, जब तक बुलबुलां चहकदियां ने, गलियां महकदियां ने, जब तक मकी मकाए साडे जिस्म अंदर जान है, मुंह अंदर जुबान है। इंशाअल्लाह असी हक्को सदाकत दी ललकार बन के, फुल्लां दी महकार बन के, हैदत दी तलवार बन के, करिया करिया बस्ती बस्ती इस बात का ऐलान करते रहांगे। लोगों असी ये बात परमला कहंदे आ, साडे पैगंबर दी जात भी आखरी है, मेरे मोहम्मद दी बात भी आखरी है। साडे कोल एहतराम नहीं हुंदा मर्ज़ियां नूं मनण वाले दा। मैं पीछे बैठा सा, एक मौलवी कहंदा कि मरज़इयां नूं आखे उन्हें ना बड़ा गलत लफ्ज़ बोलिया, आखे मरज़ई कंजर। आखे कहंदा मैनू बड़ी तकलीफ हुई, तेरे मरज़ई प्यो लगदे ने, तेनू तकलीफ हुई है। साडे कोल जड़ा मरज़इयां दा मौलवी साथ देंदा, बोलो असी उसदी इज्जत कर सकदे नहीं, उची बोलो कर सकदे नहीं। ते जड़ा मरज़इयां दा साथ दवे ओ फिर दीनदार रह भी सकदा नहीं। भाभी बरेलवी देवबंदियो इंशाअल्लाह आपां तीनां इहो जिहियां झूठां दा मुकाबला करना, कहो इंशाअल्लाह। जिदा कलमा पढ़ीदा ओदी गल भी उची बोलो, जिदा कलमा पढ़ीदा सोने ओदी गल भी मन्नी दी है। इन्नल्लाह थके ते नहीं, सुभान अल्लाह। तुसी आखो मौलवी आज करेले खा के आया।
ایڈا گھوڑا بولتا پیا یہ ہوں تو کریلے والا بات سمجھو جڑا مرضی موقع تے چلا ہے دھیان میرے وال اللہ فرماتے نے مولوی صاحب نے لیا ہوئے اتنے چھوڑ ہاں جی او بیڑا اتنے بیٹھے ان اللہ و ملائکتہ ذرا پڑھو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کرو اللہ جتھے مکہ مدینہ آئے اللہ ویکھنا بھی نصیب فرمائے آؤ میں جناب دوسرا مسئلہ کرا دوسرا مسئلہ میرے پیغمبر نے آؤ توجہ کرو کیڑا درود پڑھن دا حکم دیتا ہے روایت صحیح البخاری اندر درود پڑھنا ہے تے کیڑا پیغمبر کیڑا پڑھنا ہے پیغمبر دی سنت والا درود پڑھنا ہے آؤ میں درود تانوں پڑھا دواں روایت صحیح البخاری اندر آپ فرماتے ہیں میرے صحابہ میری ذات تے جو بھی درود پڑھنا ہے ہن میں درود پڑھن لگا جے تے سارے ہوشیار ہو کے جناب نینداں لا کے میرے نال درود پڑھیا جائے آپ فرماتے ہیں میرے صحابہ میری ذات تے جو بھی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد پڑھو پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ایک دوسرا درود بھی ثابت ہے آپ فرماتے ہیں میرے صحابہ میری ذات تینج بھی فرماتے ہیں میرے صحابہ میری ذات تینج بھی درود پڑھنا ہے کوئی شوگر دا مریض ہے تے سنے کوئی دمے دا مریض ہے تے سنے کوئی دل دا مریض ہے تے سنے بڑے بڑے ہسپتالاں وچ جواب لے کے آن والو لاہور دے بڑے ہسپتالاں وچ جواب لے کے آن والو لاہور دے جرنل دے وچ جواب لے کے آن والو سروس دے وچ جواب لے کے آن والو میو دے وچ جواب لے کے آن والو جناب دے وچ جواب لے کے آن والو چلڈرن دے وچ جواب لے کے آن والو لئیے دے سیول دے وچ جواب لے کے آن والو ایک تے مننے آئے مینوں تینوں بڑیا بڑیا سرجنا ڈاکٹر حکیمہ طبیبہ نے جواب دے دیتا ہے لیکن اس عرشہ والے بڑے ڈاکٹر رب کائنات نے تے جواب نہیں دیتا ہائے ہائے میں مریض بندیاں واسطے پیغمبر دی حدیث دا تحفہ پیش کرن لگا روایت نسائی اندر آپ فرماتے ہیں میرے صحابہ میری ذات تے جو ہی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد میرے پیغمبر فرماتے ہیں جڑا بندہ فجر تو بعد زور تو بعد عصر تو بعد مغرب تو بعد عشاء تو بعد اٹھ دیا پہندیا اینا درود پڑھتا ہے اس اچھے پیغمبر نے فرمایا اس بندے تے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں انشاءاللہ اور درود پڑھنا ہے پڑھو اللہم تسی کہو کہ مولوی درود پیا کرتا ہے تے نبی پاک دے سلام کے جے پڑھنا ہے آؤ میں دساں نبی پاک دے سلام پڑھنا ہے تے کے جے پڑھنا ہے آپ نے فرمایا میرے صحابہ نماز دے تیسرے یا تو چوتھے تشہد اندر جانا ہے تے کی کہنا تحیات پڑھو پڑھو التحیات آگے پڑھو والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی و رحمت اللہ و برکاتہ یہ تو نبی پاک کو اور کچھ ثابت نہیں پہ ہوندے یہ اللہ تعالیٰ نے نبی پاک کو معراج دے موقع تے دعا تحفے اندر دیتی سی جی میں حکم ہویا نبی پاک نے قیامت تک واسطے پڑھی جائے گی آؤ اکے سنو میرے آقا فرماندے نماز پڑھنی ہے تے مسجد دے اندر آنا ہے اپنا پیر سجا مسجد اندر رکھنا ہے تے کی کہنا بسم اللہ والصلاۃ والسلام الصلاۃ نہیں والصلاۃ والسلام علی رسول اللہ بعد محدثین نے والسلام علی رسول اللہ حدیث نقل کی دی ہے آگے پڑھنا ام اللہم افتح لی ابواب رحمتک اوے نماز پڑھ لئیے تے مسجد دے جو باہر نکلنا تے کھبا پیر بایاں پیر باہر رکھنا ہے زبان تو کی کہنا بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ یا بسم اللہ والسلام علی رسول اللہ اللہم انی اسالک من فضلک لو جی درود بھی
پڑھیا گیا تے بولو سلام بھی پڑھیا گیا. آؤ کہ میں تیسرا مسئلہ بیان کرا. میرا سلام میرے پیغمبر نے کنا جگہ تے درود پڑھن دا حکم دیتا ہے. اللہ جی میں آخر تے دساں نبی پاک نے کنا جگہ تے درود پڑھن دا حکم دیتا ہے تے انشاءاللہ سارے پڑھا کران گے. ساڈے منڈے نوں اتنا پتا ہے کہ جمعرات نوں آ ڈرامہ لگنا ہے, بدھ نوں آ لگنا ہے, منگل نوں آ لگنا ہے. فلانا منڈا پکھے نال لمک کے مر گیا, فلانی کڑی نہر وچ چھال مار کے مر گئی. خاموشی اختیار کرو میرے ال دیکھو. وجہ تحریر کیتی ہوندی جے تے کڑی تے منڈا چاہندے سن ساڈا بیاہ ہو جائے, امی ابے نے بیاہ کیتا کوئی نہ. یہ کمالات نے سارے ڈرامیاں دے فلماں دے 20-30 ہزار دا موبائل دے اور کڑیاں مڑیاں نوں لیا کے نتیجہ نکل دئی. بیڑا گرک ہونڈے ہے. تو کہتا اہل سنت اہل حدیث ہے. جدو کڑی منڈا نس جان تے پھر اللہ دا حکم تے پہلے ہی کنٹرول کر مر, پہلے ہی اپنی دھیاں پتراں نوں موبائل نہ لے کے دے. فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا, فلانی کڑی نہر وچ چھال مار کے مر گئی. وجہ تحریر اخبارات پڑھے نے جتھے کڑی منڈا چاہندے نے امی ابے نے بیاہ کیتا کوئی نہ. انہاں سمجھیا ساڈی خواہش پوری نہیں ہوئی, سانو مر جانا چاہیے. اوے بندہ مسلمان ہوے نا جان دوے نا منبر دی عزت دی خاطر, اے تے گل بندی جڑدی ہے. بندہ مسلمان ہوے نا جان دوے نا مصلی دی عزت دی خاطر, اے تے گل بندی جڑدی ہے. اوے بندہ مسلمان ہوے نا جان دوے نا نبی پاک دی حرمت تے عزت دی خاطر, اے تے گل بندی جڑدی ہے. قرآن پاک جلایا گیا لیکن اج دا مسلمان جان نہ دے سکیا. پیغمبر دے خاکے چھاپے گئے لیکن اج دا مسلمان جان نہ دے سکیا. انہیں جان کدو دیتی ہے جدو ایک زمانے دی کڑی نے لڑکی نے اے دے نال چلن تو انکار کر دیتا ہے. انہیں جناب جان دے دیتی ہے, انہیں امت نو پیغام دے دیتا ہے. ہاں میرے نزدیک رب دے قرآن دی کوئی اہمیت نہیں, پیغمبر نبی سلطان سونے نبی دی کوئی اہمیت نہیں. جڑا پیار میں نبی پاک نال کرنا سی میں نبی پاک نال تے نہیں کیتا. میں اونج دا پیار زمانے دی ایک لڑکی دے نال کیتا ہے پر پیغمبر دے نال نہیں کیتا. اوے سونےو پیغمبر دے صحابہ جاننا دے پیغمبر دی عظمت تے. اوے تو جان تمہیں دنیا دی خواہشات تے اوے پٹیا بھابیا سنیا تے او بندیا اس تو بہتر سی تو ڈوب کے مر جاتا پر میرے پیغمبر دا امتی نہ سداندا. او جدا کلمہ پڑھی تا او دی گل وی تو اہل حدیث صاحب وڈا سنی صاحب دیوبندی آوے کرتوتا. سونیا ان اللہ کو دعا ہے اللہ نبی پاک نال صحیح محبت نصیب فرمائے. اور جتا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا. لو جی میں آخر تے دسن لگا انشاءاللہ انہاں جگہ تے درود پڑھنا ہے, پڑھا گے نا انشاءاللہ. پہلا موقع آپ فرماندے نے نماز جنازہ دی دوسری تکبیر تو بعد میری ذات تے درود پڑھنا. پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد. دوسرا موقع نبی پاک فرماندے نے مسلمانہ دی مجلس لگی ہوئے مومن بیٹھے ہون, کون بیٹھے ہون تے مومن مجلس اندر آن درود نہ پڑھنے میں اٹھ جانا سی مجلس دا فائدہ ہی کوئی نہیں. مجلس اندر آنا بیٹھنا تے میری ذات تے درود پڑھنا. پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد. ایک اور موقع میرے پیغمبر فرماتے رہے جمعے والے دن سب تو زیادہ میری ذات تے درود پڑھنا ہے. کیڑے دن پڑھنا ہے سارے بولو کیڑے دن؟ ساڑھے ملک کے بیاہ کڑے کڑے دن بہتے ہوتے ہیں. ایک جمعے دا دن ہے تے دوجا وہ دا اتوار دا دن ہے. تے شادیاں دے کارڈ ہوندے نہ چھپ کے جدوں کہ یار بیلی سرا ساڈے بھرا سجن دا ساڈے رشتہ داراں دا کسے بھرا دا بیاہ ہوے تے کارڈ ہوندے نے مندے ہو نہ ہوندے نے. بولو تسی میں کہڑا تہاڈے کول نیوترا منگن لگا وا. بولو تسی آندے نے نا جڑا نوتے لکھیا ہوندا نکاح مسنونہ. لو جی جڑا نکاح کرن لگے آئے نبی دی سنت ہے. اچھا نکاح تے ہو گیا نبی دی سنت ہے. جڑا بینڈ باجا وجے آئے وہ کدھر طریقہ ہے خسرے نچائے
ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਰੁਪਈਏ ਦੇਣ ਲੱਗਿਆ, ਮਸਜਿਦਾਂ ਬਣਾਉਣ ਲੱਗਿਆ, ਮਦਰਸਿਆਂ ਨੂੰ ਬਣਾਉਣ ਲੱਗਿਆ, ਸਾਨੂੰ ਪੀੜ ਪਈ। ਮੌਲਵੀ ਮੰਗਦੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਉਹ ਮਸਜਿਦ ਕਿਹਦਾ ਘਰ ਹੈ? ਮੌਲਵੀ ਦਾ ਘਰ ਹੈ ਜਾਂ ਰੱਬ ਦਾ ਘਰ ਹੈ? ਮਸਜਿਦ ਨੂੰ ਦੇਣ ਲੱਗਿਆ ਕਰਜ਼ਾ ਬੜਾ ਏ, ਮਦਰਸਿਆਂ ਨੂੰ ਦੇਣ ਲੱਗਾ, ਯਤੀਮਾਂ ਮਿਸਕੀਨਾਂ ਬੇਵਾਂ ਨੂੰ ਦੇਣ ਲੱਗਿਆ, ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਖਰਚੇ ਬੜੇ ਨੇ, ਕਰਜ਼ਾ ਬੜਾ। ਤੇ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਕਈ ਐਸੇ ਬਦਬਖਤ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ ਆਪਣੇ ਵਿਆਹਾਂ ਤੇ ਰਸਮੇ ਹਿਨਾਬ ਦੀਆਂ ਬਿਦਤਾਂ ਤੇ ਗੰਦੀਆਂ ਆਦਤਾਂ ਤੇ ਕੰਜਰੀਆਂ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਤੇ 10-10 ਲੱਖ ਸੁੱਟ ਦਿੰਦੇ ਨੇ। اور سونے نبی پا پھر دولہ کار جو نکڑیا تے سارے نے توجہ نال ویکھیا، دولن کار جو بیٹھی دھیان نال ویکھیا، جدوں مولوی صاحب نے دعا منگی نکاح پڑھایا کسی دی توجہ رہ گئی۔ نکاح دا دو گلاں تو پتہ لگدا ہے کہندے نے جی دعا منگو کی ہے جی نکاح ہو گیا ہے۔ نہ سونیو انج نہ کر سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ سنتا نال پیار کر، مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ پھر جناب جمعے دے دن ویاہ رکھیا، میں پوچھا جمعے والے دن چوری صاحب کیوں؟ تے کہندا مولوی جی برکت پیندی ہے۔ کی پیندی ہے؟ تے برکت چنگی پائی سو جمعہ بھی چھڈی بیٹھا ہے، فجر بھی چھڈی بیٹھا ہے، عصر بھی چھڈی بیٹھا ہے، مگر بھی اپنیاں بھی چھڈی بیٹھا ہے، پروڑیاں دا ثواب بھی اپنے گل پائی بیٹھا۔ نہ او سونےو جمعے والے دن کوئی خرافات نہیں، کوئی خرافات نہیں۔ جمعے والے دن رج کے تے گج کے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ جس نبی دے درود پڑھنا ہے او دا اخلاق بڑا اونچا سی۔ بولو دا اخلاق تے ساڈا بھی بڑا اونچا ہے، ساڈا بھی اخلاق بڑا اونچا ہے۔ اور سونے آپ درود 10-10 وار پڑھنا ہے۔ نمازاں بھی 5 پڑھنیاں نے، نمازاں بھی آکھ پہ ہو میں تے تھک پیا تے جو تسی ساتھ دو گے تے پھر نہیں تھکاں گا انشاءاللہ نال ہی ہو۔ ہائے ہائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بولو اخلاق بھی۔ میں تھوڑی کو اخلاق دی گل کر لواں تے پھر وہ جڑیاں ایک دو جگہ رہ گئیاں نے درود پاک پڑھن دیاں وہ آپ بعد وچ کر لینے آخر تے۔ انج صحیح ہے؟ صحیح ہے۔ نبی پاک دا اخلاق کتنا اونچا سی۔ ایک یہودی کولوں قرضہ لے لیا نبی پاک نے۔ اب دیکھیا جے ذرا اپنا اخلاق، اور جس نبی تے درود پڑھنا ہے او دی صورت بھی سونی سی تے بولو سیرت بھی سونی۔ یہودی وقت تو پہلا کے پیسے منگنا پیا، لو جی میرے پیسے دیو۔ آپ فرماندے نے تیرا وعدہ نہیں آیا، جدوں وعدہ آئے گا تینوں میں پیسے دے دیاں گا۔ آندا میں نہیں وعدے بدے جاندا، میرے پیسے دے۔ بڑی بدتمیزی نال بلا رہا نبی پاک نو۔ آپ فرماندے نے جدوں وعدہ آیا مل جان گے۔ کہندا میں جو آکھیا میں نہیں وعدے بدے، میرے پیسے دے۔ تے کول کھڑے سن حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر دی طبیعت رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت دے معاملے دین دے معاملے بڑی جلالی سی۔ کہندے نے سونیا مینوں چھٹی دے، ہنے میں کلکنے نوٹ گن کے دینا وا، ہنے چھٹی تے دے تھوڑی کو، ہنے دی دھون لا کے میں تواڈے پیراں وچ رکھ دینا وا۔ فرمایا عمر پیاریا انج نہ کر، اے پیسے میں واقعی دینے نے۔ نبی پاک فرماندے نے عمر اینو کہہ تسی عمر مینوں کہہ جلدی ادا کر دو، اینو کہہ تیرا وعدہ نہیں آیا، جب وعدہ آئے گا پیسے تانوں مل جان گے۔ او یہودی کھول کھلوتا گلاں سن دیا کمبن لگ گیا، کہندا مینوں عمر دی جلالت دا پتہ سی، مینوں جناب عمر دی بہادری دا پتہ سی۔ جے نبی پاک چپ نہ کر دے نے گردن لا کے تے نبی پاک دے پیراں میری رکھ دینی سی۔ میں کیا عمر یار ٹھہر تے جا گل تے سن لے، اصل اندر میں یہودی نسل قرآن دا بھی حافظ ہاں تے انجیل دا بھی حافظ ہاں۔ میں آخری زمان نبی دیاں صفتاں پڑھیاں نے، جڑا آخر زمان نبی آن کے انہاں دا چہرہ انج دا ہوئے
ہوئے گا زلفیں جدیاں ہون گیاں انہاں دی ایک بھی صفت پڑی ہے جڑا آخر الزمان نبی آئے گا او دا اخلاق بڑا چنگا ہوئے گا نہ ساریاں صفتاں آمینہ تے در یتیم وچ ویکھ لئیاں نے بس کوئی رہ گئی سی عمر پیارے میں کی پیسے لینے نے آیا نبی پاک نو آ کے کہندا سونیا اج تو بعد یہودی بھی تہاڈا ہے تے پیسے بھی تہاڈے نے اشہد اللہ الہ ہائے ہائے وہ نبیوں میں رحمت سبحان اللہ لقب پانے والا مراد غریبوں کی بار لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں جو غیروں کے کام آنے والا مکے دے کافر کہندے نے وقالو لولا نزل ھذا القرآن کہندے نے اسی تے نہیں مندے ہاں وقالو لولا نزل ھذا القرآن علی رجل من القریتین عظیم کہندے نے اللہ نے اگر قرآن نازل کرنا ہوندا مکہ تے طائف دو بستیاں نے قریۃ بستی نو کہندے اللہ کسے امیر بندے تے قرآن نازل کردا ماذ اللہ کہندے نبی پاک نو تیرے ورگے یتیم تے قرآن آنا سی ماذ اللہ میرے پیغمبر نے انہاں نے گل کیتی ہے میرے پیغمبر دا دل دکھیا یا اللہ میں انہاں نو جہنم تو بچانا چاہنا وا انہاں نے مینوں الٹا ایہو جیاں گلاں کر کے نوازدا ہے ایک ہور گل کیتی اندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون اسی تے نہیں منتے تو اللہ دا نبی ہے مگر تسی مجنون جے میرے پیغمبر نو پھر پریشانی آئی اللہ انہاں میں جنت تے لے جانا چاہنا انہاں مینوں مجنون تے پاگل ماں اللہ کہنا شروع کیتا ہے فرمایا نا سونیا جڑی گل جڑی دا جواب ماں دیندی اگے ہو کے اپنے پتراں دا جواب باپ اگے ہو کے دیندا ہے کی ہویا جے تیری ماں بھی کوئی نہیں تے تیرا باپ بھی کوئی نہیں سونیا میں رب جو تیرا جواب دین واسطے موجود ہاں تے رب نے جواب دیتا ہے تے کمالاں کر دتیاں نے اے کہندے نے مجنون تے رب کہندا سبحان اللہ والقلم وما یسطرون فرمایا سونیا مینوں قلم دی قسم ہے وما یسطرون مینوں تحریر دی قسم ہے جو قلم تحریر کر دیندی ہے ما انت بنعمت ربک بمجنون ماشاءاللہ مولانا آصف نذیر محمدی صاحب پہنچ ہی آئے نے ماشاءاللہ اہلا و سہلا قاری آصف نذیر محمدی صاحب قاری آصف نذیر محمدی صاحب قاری سمیع اللہ صادق صاحب قاری سمیع اللہ صادق صاحب میری ویسے ازمائش مولانا آصف نذیر صاحب نے چنگی کی دوبارہ اللہ پاک انہاں نوں صحت والی زندگی دے اے پیار نال کیا میں گسا نہیں کرتا میرے چھوٹا ویر ہے میرا آمین اچھی کہہ دے آمین بھابیاں والی کہہ دو آمین چلو لڑائی والی نہیں سانجی کہہ دو آمین کہندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون اسی تے نہیں منتے کہ تسی اللہ دے نبی جے میرے رب نے جواب دیتا فرمایا نون والقلم وما یسطرون سونیا مینوں قلم دی قسم ہے وما یسطرون مینوں اس تحریر دی قسم ہے جو قلم لکھ دیندی ہے ما انت بنعمت ربک بمجنون سونیا تو میری نعمت نال مجنون تے نہیں ما انت سبحان اللہ ما انت بنعمت ربک بمجنون سونیا تسی میری نعمت نال مجنون تے نہیں جے پاگل تے نہیں جے تے رہ گئی گل وان لک لاجرا غیر ممنون سونیا تہاڈیاں تے نیکیاں اینیاں نے تہاڈے تے عمل صالح نے کلمہ لکھ دیاں ٹوٹ جان سیاہیاں لکھ دیاں مک جان سونیا تہاڈے نیک اعمال تحریر دے اندر نہیں جے لے آ سکدے تے رہ گئی گل دوسری وانک لالا خلق عظیم سونیا تانوں مجنون کہن والے تانوں پاگل مات اللہ کہن والے اصل اندر آپ مجنون نے اصل اندر آپ بے وقوف نے اصل اندر آپ پاگل نے او میرے سونیا محبوبہ میں تے تینوں اعلی
اخلاق دا مالک بنا کے بھیجیا ہے۔ کیسا اخلاق نبی پاک دا؟ ایک بندہ کہندا سنیا میں لٹیا گیا، ماریا گیا، میں تباہ ہو گیا، میں برباد ہو گیا، میں ہلاک ہو گیا۔ رمضان دا مہینہ کہندا سنیا میں تباہ ہو گیا۔ آقا فرماندے نے کی ہویا ہی؟ کہندا سنیا روزہ رکھیا سی تے بیوی گھر کلی سی تے میرے کو غلطی ہو گئی ہے۔ توجہ میرے بل سمجھ آ گئی؟ کہندا روزہ رکھیا سی تے بیوی گھر کلی سی تے میرے کو غلطی ہو گئی ہے تے ہن میں کی کراں، میرے کو تے گناہ ہو گیا ہے۔ میں روزے دی حالت اندر اپنے اہل دے کول چلا گیا تے آپ فرماندے نے کہ غلام آزاد کر، اللہ تیرا گناہ معاف کر دے گا۔ سبحان اللہ۔ تو کہندا سونیا میں تے غلام میں بڑا ماڑا واں تے ساڈے ورگا ہوندا تے نبی پاک دی جگہ تے کھلوندا نہیں تے روندا گلاں نو میں ماڑا واں کوئی ٹگے دیاں گلاں میں ماڑا نا۔ میرے نبیوں نو غصے نہیں ہوئے، ناراض گلاں کیتی جا رہے نے، آپ صلی اللہ علیہ وسلم مسکرائی جا رہے نے۔ آپ فرماتے نے پھر انج کر 2 مہینے دے روزے رکھ، اللہ کریم تیرا گناہ معاف کر دے گا۔ تے کہندا سونیا سمجھ آندی پئی ہے نا؟ سونیا کی کہندے؟ فرمایا 2 مہینے تے روزے رکھ، اللہ کریم تیرا گناہ معاف کر دے گا۔ تے بولا کہندا تے ہوئے گا سونیا ایک نب نہیں سکیا، 2 مہینے دے مشورے دیندے ہو، 2 مہینے دے مشورے۔ میرے پیغمبر فرماندے نے 60 مسکیناں نو کھانا کھوا دے تے اللہ کریم تیرا گناہ معاف کر دے گا۔ سنیا میں بڑا ماڑا، آپ فرماندے نے بیٹھ جا، کھجوراں دا ٹوکرا آیا ہے۔ آپ فرماندے نے کتھے دے گناہگار جدے کولوں گناہ ہویا ہے، جدے کولوں غلطی ہو۔ حدیث دی مسجد نبی دا نکرے بیٹھا، صحیح بخاری تے آپ نے فرمایا کرا جا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر، اپنے محلے دے غریباں اندر کھجوراں ونڈ دمی تے اللہ تیرا گناہ معاف کر دے گا۔ تے کہندا سنو کی بیان دے جا، فرماندے نے محلے وچ جا کے نا اپنے غریباں دے اندر کھجوراں ونڈ دمی، اللہ تیرا گناہ معاف کر دے گا۔ تے پولاں دے منہ کر کے کہندا سونیا سارے محلے چوں میرے نال بڑا غریب ہی کوئی نہیں، سارے محلے چوں کہندا سونیا میرے نالوں زیادہ غریب ہی کوئی نہیں، میرے نال بڑا غریب ہی کوئی نہیں، پورے محلے اندر میں ہی سب تو زیادہ غریب ہاں۔ تے میرے مصطفیٰ او دی گل سن کے ہس پیندے نے، میرے پیغمبر او دی بات سن کے مسکرا پیندے نے، نال فرماندے او جا کھجوراں وی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا۔ بالمؤمنین رؤوف رحیم۔ پیغمبر دا اخلاق ہے، جس نبی تے درود پڑھنا انہاں دا اخلاق تے ساڈے منہ تے 12 ہی بجے رہندے نے ہر وقت۔ نمازاں وی 5 پڑھنے آ، چغلیاں وی پابندی نال کرنے آ، نمازاں وی 5 پڑھنے آ، غیبتاں وی کری جاندے آ۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اخلاق، میرے نبی تے اپنے دوستاں نال، یاراں نال، صحابہ دے نال میرے نبی مسکرا کے گل کریا کردے سن۔ اسی بھی کرنے آ، اسی بھی مسکرا کے بولنے آ۔ اے پیر نال پیر جوڑ کے حدیث تے سانو بڑی ہوندی نا، پیر نال پیر ملا کے نماز پڑھو تے پیر نال پیر تے ملانا ہے تے دل کنے ملانے نے؟ او دل کنے ملانے نے؟ پیر نال پیر جوڑ کے میں مننا نبی دی سنت حدیث ہے، لیکن پیر نال پیر جوڑ کے تے نماز پہ پڑھنا ہے۔ پیر کدے نال جوڑے آئی؟ ابے نال جوڑے آئی، 20 سال ہو گئے نے تے ابے نو بلایا ہی کوئی نہیں۔ ایسیاں بھی موجود نے، نہ سنا۔ آؤ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اج بیٹھے نے تے کھجوراں آ گئیاں نے، مدینے دیاں کھجوراں، اللہ نصیب فرمائے۔ آمین جی، آمین کہو۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ سبحان اللہ کدھر گئی ہے؟ کہو سبحان اللہ۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ میں مدینے کی جانب نہ کیسے کھچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ پھول کھلتے ہیں، پھول
کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا ایسی خوشبو ایسی خوشبو ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے آؤ میں آخر دے دساں آؤ میں اپنی پوری تقریر دا نچوڑ بیان کرا گل قرآن دے وزن دے مطابق پیغمبر دے فرمان دے مدد دے مطابق میں پوری تقریر اندر درود پاک دی گل کیتی ہے تے نبی دے اخلاق کریمانہ دی گل کیتی ہے اور سوڑے ہو اللہ فرماندے نے نماز دے تیسرے تشہد اندر یا آخری تشہد اندر درود پڑھ اے دیکھو بندہ ہاتھ بن لیندا ہے ایتھے ہاتھ بندا ہے نماز شروع کردا ہے تے گلاں کیدے نال کردا ہے اللہ نال اللہ فرماندے نے میرے بندے پڑھ سبحانک اللہم یا پڑھ لے اللہم باعد بینی یا اللہ ٹھیک ہے اللہ جی ہون کی کرا اللہ فرماندے نے اگے پڑھ الحمدللہ رب العالمین سبحان اللہ الحمدللہ یا اللہ ٹھیک ہے اللہ فرماندے نے اگے پڑھ قل هو اللہ احد قل هو اللہ احد جے کوئی سورت آندی ہے جنہ میسر قرآن ہی پڑھ لے لو 2-4 منٹ اندر میں اجازت لواں تے گل شروع گل نو ختم کراں تے اپنے محترم چھوٹے بھائی نو ٹائم وقت دئیے توجہ میرے وال اللہ فرماندے نے ہن بندہ کہندا اللہ جی کی کراں فرمایا اللہ اکبر رکوع پہ جا پڑھ سبحان ربی العظیم یا اللہ ٹھیک ہے اللہ جی ہون کی کراں فرمایا چل سمع اللہ لمن حمدا پڑھ ربنا ولک الحمد اللہ جی ہون کی کراں فرمایا چل اللہ اکبر سجدے پہ جا پڑھ سبحان ربی الاعلی اللہ جی ٹھیک ہے ہون کی کراں اللہ فرماتے نے چل اللہ اکبر دونوں سجدے اندر پہ جا تے پڑھ رب اغفر لی روایت صحیح البخاری اندر اللہ جی ہون کی کراں فرمایا چل اللہ اکبر دوسرے سجدے واسطے گر جا تے پڑھ سبحان ربی الاعلی اللہ جی ہون کی کراں فرمایا چل اللہ اکبر التحیات آخری تشہد اندر آ جا پڑھ التحیات للہ والصلوات والطیبات اللہ جی ہون کی کراں فرمایا میرے بندے پھبیا سونا بیٹھا بڑا لگدا پیا میں نماز دے آخری تشہد اندر انج کر میری توحید دی گواہی دے میرے نبی دے عبدہ رسولہ دی گواہی دے یا اللہ ٹھیک ہے اللہ جی ہون کی کراں فرمایا او میرے بندے نماز دے آخری تشہد اندر بیٹھا پیارا بڑا لگدا پیا میں سونا بڑا لگنا پیا ہے وہ لگتے ہاتھے کو اور بھی کم کر اللہ جی کی کراں فرمایا میرے یار تے درود بھی پڑھ میرے کملی والے دی ذات تے درود بھی پڑھ اللہم صلی علی محمد اللہم انکا حمید مجید تک دویں درود پڑھ لینے اللہ فرماتے نے پڑھ لینی یا اللہ پڑھ لینے اللہ فرماتے نے ہون گل سن نماز دی پہلی حالت تو لے کے قیام تو لے کے رکوع تو لے کے سجدے تو لے کے درود پڑھن دی حالت تک اور میرے بندے میں کہتا گیا تو فاتحہ پڑھتا گیا میں کہتا گیا تو قل هو اللہ پڑھتا گیا میں کہتا گیا تو سبحان ربی الاعلی پڑھتا گیا میں کہتا گیا تو سبحان ربی العظیم پڑھتا گیا میں کہتا گیا تو تحیات پڑھتا گیا او میں کہتا گیا تو اللہ درود بھی میرے نبی دی ذات تے پڑھ لے آئی او میرے بندے نماز دی پہلی حالت تو لے کے قیام تو لے کے درود پڑھن دی حالت تک او میرے بندے میں کہتا گیا تے تو میریاں مندا گیا ہن درود پڑھ لے آئی ہن جو تو کہندا جائے گا ہن میں تیریاں مندا جاواں گا مگ میرے کولوں کی منگنا ہے چلو مسنون دعاواں بھی یاد کرو نہیں ہوندیاں تے چلو ابراہیمی دعا پڑھ لیا کرو رب اجعلنی مقیم الصلاۃ کہندا اللہ مینوں معاف اللہ مینوں نمازی بنا دے فرمایا جا بنا دیتا ہے کہندا اللہ میں کلا آپ تے نمازی نہیں بننا چاہندا ومن ذریت اللہ میری ذریت نو بھی نمازی بنا دے بیٹیاں نو بھی بنا دے بیٹیاں نو بھی بنا دے یا اللہ ٹھیک ہے اگے کہندا ربنا اغفر لی اللہ مینوں معاف کر دے فرمایا جا تینوں معاف بھی کیتا ہے اگے کہندا اللہ میں کلا
اللہ اپنی معافی منگن واسطے تے نہیں آیا، والے والدیا اللہ میری امی نو بھی معاف کر دے، اللہ میرے ابو نو بھی معاف کر دے، ماں کتھے وے قبر دے اندر، باپ کتھے وے قبر دے اندر۔ یقین جاڑو اے ماپیاں دی گل میں جگہ تے سنائیے، میرے پتر چھوٹے بھائی ماز نے کیا ضرور گل سنائی، میں کیوں نہ سناواں تے گل مکاواں۔ باقی میرے محترم آصف نذیر محمدی صاحب انشاءاللہ وضاحت نال سنان گے۔ اور سونیو ماں کتھے وے قبر دے اندر، باپ کتھے وے قبر دے اندر، اولاد کتھے وے نماز دے اندر۔ اور ماپیاں دی گل یاد آئی، جوانو غور کرو، جوانو غور کرو، اے ساڈے میرے معاشرے دے اندر ایسے بھی مظلوم ماں باپ موجود نے جنہاں نوں پتراں دے ہتھوں گالیاں پیندیاں پیاں نے۔ اوے جوانو اپنے ماپیاں نوں گالیاں نہ کڈیا کرو میرے جوانو۔ میں تینوں دنیا اندر مثال دیواں، گل ختم کراں۔ مینوں اپنے بڈھے بڈھے بابے بھی نظر آندے پے نے، میں پوچھنا چاہتا وا بابا جی کدی اپنی فوت ہون والی امی بھی یاد آئی جے کہ نہیں آئی؟ کدی فوت ہون والا ابو بھی یاد آیا کہ نہیں آیا؟ اے کہندے نے مولانا کیویں دی گل کردے ہو مولوی جی، کیڑا بندہ ہے جنوں اپنی فوت ہون والی امی یاد نہیں آندی، اپنا ابو یاد نہیں آندا؟ ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دا عرصہ گزر گیا ہے۔ ہائے ہائے اے باپ دا اور ماپیاں دا پتر جوان ہویا بزرگ ہویا تے دی زندگی دی آخری شام ہوندی پئی ہے، پوتے بھی موجود نے تے دوتے بھی موجود نے۔ ہاں جنوں اللہ نے بھاگ لائے نے تے رب نے انہاں نوں شاناں دتیاں نے، اللہ نے انہوں عظمت دتی ہے تے دنیا تے چمکایا ہے۔ اپنے بڈھے والدین دی قبر دی مٹی دے کوڑ پہنچ گیا ہے، اپنے والدین نوں تصور اندر مخاطب ہو کے کہندا ہے ابو سونیا اٹھ کے ویکھ تے صحیح، جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھڈ کے چلا گیا۔ نی اماں پیاری ہے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا تو ڈر گئی۔ وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، لوگو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ او ماں ایک ایسی ہے عظیم حسرتی، لگے ماں باج اپنی بیگانی بستی، او لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، لوگو ماں دے پیار جیا کسے دا پیار نہیں۔ او دکھ دنیا دے گھیرا لیندے پا ماں جدوں مر جاندیاں، دکھ دنیا دے گھیرا لیندے پا ماں جدوں ماں کوئی کہندا نہیں پت کر آ ماں جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں پت کر آ ماں جدوں مر جاندیاں۔ اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے، اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے۔ او منہ متھا چوم کے، منہ متھا چوم کے سینے کون لوندا اے، او کون منگدائی مگروں دعا، بھئی خاموش ہو جاؤ، کون منگدائی مگروں دعا ماں جدوں مر جاندیاں، کون منگدائی مگروں دعا ماں جدوں مر جاندی۔ کہندا اللہ میرے ماپیاں نوں معاف کر دے، فرمایا جا کیتا ہے، کہندا یا اللہ مینوں اپنے گھر دا خیال نہیں، وللمؤمنین اللہ مومن بہناں بھائیاں نوں بھی معاف کر، فرمایا جاؤ میرے بندے او نماز اندر درود پڑھے تے میرے کو دعا منگے میں تینوں عطا نہ کراں، جا درود پڑھے آئی مینوں ثواب بھی بندیا تیری گل دا تے تیری دعا دا نہ آئی، جا تیرے ماپیاں نوں بھی معاف کیتا، جا تینوں بھی معاف کیتا، تے جا یوم یقوم الحساب، جا تیرے کہن تے قیامت والے دن مومن بھی سارے پاس کیتے جان گے۔ سبحان اللہ۔